تیرے روزے پہ آواں میں مدینے وچ رہن والیاں تیرے روزے پہ آواں میں مدینے وچ رہن والیاں جالی سینے نو لاوا میں مدینے وچ رہن والیاں جالی سینے نو لاوا میں مدینے وچ رہن والیاں وزار حضرت حاجی اسماعیل فرماندے نے جدوں میں اپنے آقا علیہ السلام دی خواب وچ زیارت کیتی میں آقا علیہ السلام دے قدماں وچ ڈگ پیا تے عرض کیتی سونیا میں گناہگار دے ایڈے چنگے نصیب تسی مینوں زیارت عطا کر دتی ہے تے آپ فرماندے نے میں آقا دے قدماں وچ ڈگ کے عرض کیتی سونے میں خانہ کعبہ دا طواف کیتا ہے کیا اللہ نے میرا طواف قبول کیتا ہے میرے آقا نے فرمایا حاجی اسماعیل تیرا طواف قبول ہے عرض کیتی سونیا صفا تے مروہ دی حاضری میرے آقا فرمایا اللہ دی بارگاہ وچ قبول ہے عرض کیتی سونیا مینا دی حاضری میرے آقا نے فرمایا قبول ہے مزدلفہ دی حاضری میرے آقا نے فرمایا قبول ہے سونیا عرفات دے میدان وچ حاضری میرے آقا نے فرمایا او بھی اللہ دی بارگاہ وچ قبول ہے تے میرے آقا نے فرمایا غلام اپنے سوال کری جانے بھی یا میرے کولوں بھی پوچھنائی میں تیرے ول کیویں فرمایا اپنی گلاں کرنیاں کہ میرے کو بھی پوچھے گا میں کیوں آیا تیری خواب وچ یا رسول اللہ کیوں آئے ہو فرمایا تو اننے جو کہ نہیں ہے میں تیرے کول ہوندا ہر بندے دی قسمت تھوڑی ہے نبی پاک دیدار کروان وہ اننے جو کہ نہیں سا میں تیرے کول ہوندا یا رسول اللہ پھر کیوں آئے ہو حضرات زیوکار میرے آقا فرمایا واپس کدوں جانا ہے عرض کردے نے سونے آج آخری رات سویرے وطن واپس چلیا جانا ہے میرے آقا نے فرمایا کلے ہی جانا ہے کلے ہی جانا ہی حضرات زیوکار عرض کردے نے سونے کلے ہی آیا سا جانا بھی کلے آسی لیکن کچھ دن ہوئے نے تواڈے در دی مدینے دی ایک بلی ہے جیڑی میرے نال پیار کردی ہے میں اس بلی نال پیار کرنا وا سونے ہن ارادہ ہے وچ تو جانا تے بلی بھی نال لے جانی ہے میرے آقا نے فرمایا غلام تو جانا تے چلا جائی پر بلی رو نال لا کے نہیں جانا عرض کر دینا سونے وجہ کیے میرے آقا نے فرمایا جتن دا ارادہ کیتا ہی میں بلی رو نال لا کے جانا ہے او تن تو لے کے میرے روزے دیاں چالیاں دے نال چمڑی ہوئی ہے تین گزر گئے نہ کھاندی ہے نہ پیندی ہے تے چالیاں نال لگ کے روئی جاندی ہے عرض کر دیے سونے میں اس واسطے تے نہیں سا جاندی میں کو روٹی کھانی ہے میں اس واسطے نہیں سا جاندی مینوں گوشت کھوا دیندا ہے میں تے اس واسطے جاندی سا او تیرے نال پیار کردا تیرے در دا غلام ہے پر او دے دل دا خیال ہے مینوں نال ہی لے کے جانا اے سونیا تسی کرم کرو جا کے اونوں حکم دے دیو آپ چلا جائے لیکن سونیا میں تیرا در چھڈ کے نہیں جانا آلالک و اصحابک یا سیدی یا محبوب رب العالمین زندگی دا مزہ آوے سرکار دے بوہے زندگی دا مزہ آوے سرکار
बूहे मौत आवे ते सर होवे सरकार दे बूहे मौत आवे ते सर होवे सरकार दे बूहे जिंदगी दा मजा आवे सरकार दे बूहे ते सारे आख सकदे हो ए मिल के सारे ने आखना जिंदगी दा मजा आवे सरकार तवज्जो तवज्जो तरफ शेर जिन्नू निस्बत पाकां दी मिल जावे ओ जन्नती जिन्नू निस्बत पाकां दी ओ मिल जावे ओ जन्नती पावे कुत्ता होवे बैठा कोई गार दे बूहे ते अरे सारे नु समझ गए मैं शेर की बोलिया ये मैं शेर नहीं पढ़िया मैं कुरान पढ़िया 15वां सिपारा सूरतुल कहफ उस सूरत दे विच अल्लाह ने एक कुत्ते दा जिक्र कीता हजरत ईसा अलैहिस्सलाम दे दौर दा एक कुत्ता और ईसा अलैहिस्सलाम दे उम्मती गार दे बूहे के बैठा नबी पाक ने फरमाया वलियां नाल प्यार कीता कुत्ता भी जन्नत में जाएगा इस वास्ते शेर पढ़िया जिन्नू निस्बत पाकां दी ओ मिल जाए ओ जन्नती ओ जिन्नू निस्बत पाकां दी मिल जाए ओ जन्नती पावे कुत्ता होवे बैठा कोई गार दे बूहे जिंदगी दा मजा आवे सरकार दे बूहे बड़ा ही कमाल दा शेर कर लैन जुल्म जद भी कोई अपनियां जाना ते सारे गुनाहगार गुनाह साडे को हुंदे ने हुण अल्लाह पाक ने कुरान पाक विच फरमाया कि जदों ए तुसी गुनाह कर लवो ते एक बुआ है उस बुवे ते आ जाया जे अल्लाह माफ फरमा देवेगा उच्चा बोलो सुभान अल्लाह जदों जुल्म बंदा अपनी जान पे करे कर लैन जुल्म जद भी कोई अपनियां जानाते कर लैन जुल्म जद भी कोई अपनियां जानाते रब आखे मैं बख्शांगा ओए ओ शार दे बूहे रब आखे मैं बख्शांगा ओ शार दे बूहे जिंदगी दा मजा आवे सरकार दे बूहे इस कलाम दे होर भी बड़े शेर ने हर एक बात तो बात लेकिन आखिर जो शायर ने मक्ता बयान कीता है बेशक मैं गुनाहगार
بے شک میں خطا کاراں مامو شریف گھمن ماشاءاللہ آپ عمرہ کر کے آئے نے اللہ پاک انہاں دی حاضری نو قبول فرمائے سارے بول کے آکھو آمین میں اسے نسبت جنال کلام پڑھیا ہے کل ساڑھے بھائی سہیب نے ماشاءاللہ انہاں نے بھی باہر چلیا جانا ہے پھر جا کے اللہ دے کردہ نبی پاک دے روزے دا انہاں دیدار کرنا ہے تو شاعر نے نقشہ کشی بیان کیتی ہے کہ ساڑھے کول ہور کچھ بھی نہیں بے شک میں گناہ کاراں بے شک میں خطا کاراں بے شک میں گناہ کاراں بے شک میں خطا کاراں پر بن جانی گل میرے غم خار دے بوہے جیڑا جیڑا چاہتا ہے میری بھی گل بن جائے مل کے پڑھ لو بن جانی گل میرے غم خار دے اچھا بولو نا بن جانی گل میرے غم خار دے زندگی دا مزہ آوے سرکار دے بوہے موت آوے تے سر ہووے سرکار دے بوہے تے اللہ رب العزت حمد و ثنا اور اس نے پیارے حبیب کبریا شب اسراء دلہا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ شہنشاہ مدینہ امام الانبیاء تاجدار انبیاء حبیب خدا کونین دے بادشاہ احمد مجتبہ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت واجب القدر واجب الاحترام پیارے بزرگوں نوجوان دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حضرات عزیز وقار الحمدللہ آج دا اے ببرکت روحانی و وجدانی پروگرام بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے سپنڈ تارے والا چک نمبر 6 دے اندر انعقاد پذیر ہے اور ماشاءاللہ جنہاں نے آج دے اس ببرکت پروگرام دا اہتمام فرمایا گھمن برادران اور مامو محمد شریف گھمن اللہ پاک انہ دا اہتمام کرنا قبول فرمائے ماشاءاللہ حاضری مدینہ حاصل کر کے واپس تشریف لے کے آئے نہیں انہ دا اسیونہ بھی مرحبا کرنے ہیں مبارکباد بھی پیش کرنے ہیں تمام اہل خانہ نو خصوصاً مامو چودھری محمد شریف گھمن انہ نو اور دعا کرنے ہیں رب کائنات بار بار انہ نو اپنے پیارے محبوب دے دردی حاضری نصیب فرمائے اور اللہ تبارک و تعالیٰ اس محفل پاک نو انہ دے واسطے باعث برکت بھی بنائی باعث نجات بھی بنائی اور باعث رزق دے اندر کشادگی بھی فرمائی اور اللہ تعالیٰ اسی طرح نبی پاک علیہ السلام دا ذکر کردیاں ہویاں سندیاں ہویاں انہ نو اپنی زندگی گزارن دی توفیق عطا فرمائی سارے ایک بار اونچا بولو آمین حضرات عزیز وقار انشاءاللہ مختصر جے وقت دے اندر میں اپنی حاضری آپ دے سامنے پیش کرنی ہے انہوں نے اس خوشی دے موقع دے ہوتے ماشاءاللہ اس بابرکت محفل پاک دا اہتمام فرمایا ہے میں نے حکم فرمایا سی کہ تساں اپنی حاضری پیش کرنی ہے تو وعدے دے مطابق انشاءاللہ میں اپنی حاضری پیش کروں گا حضرات عزیز وقار خطبہ دے اندر میں جڑی آیت مبارکہ تلاوت کی تھی رب کائنات نے قرآن مجید فرقان حمید دے اندر اے آیت کیوں نازل فرمائی یاد رکھیا جائے اللہ تعالیٰ نے انسان دو طرح دے حقوق عطا فرمائے ایک نے حقوق اللہ اور دوسرے نے حقوق العباد حقوق اللہ او حقوق نے جڑے اللہ دے حقوق نے
اور حقوق العباد وہ حقوق نے جڑے بندیاں دے حقوق نے یہ دوویں ہی ادا کرنا مسلمان دے تے فرض فرمایا ہے نماز پڑھنا قرآن پاک نو درست سکھنا زکات فرض ہوئے تے زکات ادا کرنا حج فرض ہے حج ادا کرنا رمضان المبارک دے روزے فرض نے روزے رکھنا اے اللہ دے حق نے اے پورے کرنے ضروری نے اگر کوئی بندہ اے پورے نہیں کرے گا وہ گناہگار ہے حضرات عزیز وقار اسی طرح اللہ نے بندیاں دے حقوق بھی بیان فرمائی جنہاں نو حقوق العباد کہندے نے ماں باپ دا حق ہے ماں باپ دی خدمت کرنا ضروری ہے ادب و احترام کرنا ضروری ہے بہن بھائیاں دے حقوق بیان فرمائے گئے پڑوسیاں دے ہمسایاں دے حقوق بیان ہوئے رشتہ داراں دے حقوق ساڈے اسلام نے بیان فرمائے دوستاں دے حقوق بیلیاں دے حقوق بیان فرمائے گئے اسی طرح مسلمانہ دی عزت کرنی ہے کسے نو نقصان نہیں پہنچانا عزت نو کسے دے مال نو کسے دے جان نو اے مسلمانہ دے حقوق نے اگر فرمایا کوئی کسے دا حق مارے گا رب کائنات اتنی دیر تک بندے نو معاف نہیں کرے گا جتنی دیر تک جدا حق ماریا گیا وہ بندہ معاف نہ کرے گا اس شریعت دا اصول قاعدہ ایک قانون ہے فرمایا کہ اگر کسے ماں باپ کا دل دکھایا ہے ہونوں بندہ اللہ کو ساری زندگی بھی معافی مانگدا رہے جتنی دیر تک ماں تے باپ معاف نہیں کرن گے اللہ معاف نہیں فرمائے گا اگر کسے نے بہن کا دل دکھایا ہے کسے نے اپنے بھائی کا دل دکھایا ہے ساری زندگی بندہ اللہ کو معافی مانگے اللہ اتنی دیر تک معاف نہیں کرنا جتنی دیر تک بھائی یا بہن کو معافی نہیں مانگی جائے گی حضرات عزیز وقار تسی پڑوسیاں دے یا کسے بھی مسلمان دا حق ماریا ہے فرمایا اتنی دیر تک اللہ معاف نہیں کرنا نبی پاک نے فرمایا جتنی دیر تک وہ بندہ معاف نہ کرے گا اتھے تک شریعت حقوق بیان کیتے نے کہ اگر کوئی سنگ والی بکری بغیر سنگ والی بکری نو مارے گی دنیا دے اندر قیامت والے دن اللہ او دا بھی حساب برابر کروائے گا توجہ اگر کوئی جانور دوسرے جانور کو مارے گا حضرات عزیز وقار حالانکہ جانوراں جنت وچ نہیں جانا نہ دوزخ وچ جانا ہے یہ مٹی ہو جان گی نبی پاک نے فرمایا جدو انسان جنت دوزخ وچ چلے جان گے جانوراں نو حکم ہوئے گا مٹی بن جان گے لیکن مٹی بنان تو پہلے بھی اگر کسی سنگ والے جانور نے بغیر سنگ والے جانور کو ماریا ہوئے گا تو قیامت والے دن اللہ انہوں بھی سنگ عطا کرے گا اور بدلے وچ انہوں مارے گا تو پھر بندیاں دے حقوق دی اہمیت دا اندازہ تسی آپ ہی لا دنیا دے وچ ہمیشہ بندے نے نہیں رہنا تو سانو اپنی اس زندگی تے بھی غور کرنا چاہیے حقوق العباد سانو پورے کرنے چاہیے لیکن اتھے ایک سوال پیدا ہوندا ہے کہ جدو کسے بندے دا دل دکھائیے اللہ نو راضی کرن واسطے پہلے اس بندے نو راضی کرنا پینا لیکن اللہ دی بارگاہ چاہو رل کے عرض کریے کہ مالک کریم اگر تیری نافرمانی کر لئیے تو انہوں سمجھ آؤں دے یہ کہ نہیں آؤں دے اچھا بولو سبحان اللہ اینی ٹھنڈ پہ ہے نہیں جی میں تو ہی چادر دیاں بکلا ماریاں باہر دھوپ نکلی اللہ لے ذرا ہاتھ اٹھا کے ایک باری بولو سبحان اللہ توجہ ہے تو آڈی حضرات عزیز وقار رب کائنات نے ارشاد فرمایا اگر کوئی میری نافرمانی کرے کوئی گناہ کر لوے اپنی جان تے ظلم کر لوے فرمایا معافی میں ہی دینی تے یا اللہ پھر تیرا گناہ کریے تے پھر اسی کیڑے بوے تے ہونا ہے کیونکہ جب ماں دا دل دکھایا تے ماں دے دروازے تے جانا ہے باپ دا دل دکھایا باپ دے بوے تے جانا ہے بہن بھرا دا دل دکھایا تے اونا دے بوے تے جانا ہے لیکن اگر تیری نافرمانی کریے تے پھر کیڑے بوے تے جانا ہے یا اللہ تینوں راضی کرنا ہوئے تے کیڑے بوے تے ہونا ہے رب کائنات نے 5ویں سپارے وچ اس بوے دا ذکر فرمایا ہے ایک باری پھر اچھا بولو میں قرآن پڑھ کے سناواں دروازہ کیڑا ہے پھر مل کے بولو مٹھا جا سبحان اللہ حضرات عزیز وقار رب کائنات نے ارشاد فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما
حضرات زیوکار رب کائنات نے ارشاد فرمایا اگر کوئی ماں دا دل دکھاندا ہے فرمایا ماں دے دروازے تے آ جا اگر باپ دا دل دکھایا ہے باپ دے دروازے تے آ جا اگر کسی نے بہن بھائی دا دل دکھایا ہے فرمایا بہن بھائی دے دروازے تے آ جا فرمایا کسی نے یار دا دل دکھایا ہے اپنے یار دے دروازے تے آ جا اللہ دی بارگاہ وچ عرض کریے مولا اگر تیری نافرمانی ہو جائے کیڑے دروازے پہ ہونا ہے حضرات زیوکار رب کائنات نے ارشاد فرمایا اگر میرا گناہ کر لو اگر اللہ دی نافرمانی کر لو فرمایا مدینے میں آ جایا جائے وَلَوْ اللَّهُمْ اِرْوَلَمُوا أَنفُسَهُمْ جَاؤُكَ فرمایا سونیا نہ دنیا والیاں نو ارشاد فرما دے اگر اللہ دی بارگاہ وچ نافرمانی کر لو تانوں کسے دروازے تے آن دی لوڑ نہیں محمد دے دروازے تے آ جایا کیڑے دروازے تے ہونا ہے مصطفیٰ دے اچھا اللہ دی بارگاہ چرچ کریے یا اللہ پھر معافی مل جانی فرمایا نہیں اگر شرط ہے فاستغفر اللہ میں قرآن پڑھنا پیا اللہ فرمایا محمد بوے تے آ کے پھر معافی مانگو یا اللہ پھر معافی مل جائے گی اللہ نے فرمایا معافی اجے بھی نہیں لبنی یا اللہ ہون کے جلبنی فرمایا واستغفر لهم الرسول اور لوگ جڑے کہتے ہیں محمد نو وسیلہ کیوں بناتے ہو محمد کے وسیلے تو بغیر کیا رب ڈائریکٹ نہیں سنتا میں کیا سنتا سارے دیے لیکن مندا پیارے دیے اللہ سنتا سارے دیے لیکن محمد کے وسیلے تو بغیر قبول نہیں کرتا کیونکہ اسے قرآن پڑھے ہیں رب کائنات نے فرمایا دنیا والے ہو اگر معافی لینا چاہتے ہو محمد کے بوے پہ آ کے معافی مانگیا جے یا اللہ معافی مانگیے مل جائے گی فرمایا نا جے میرا یار راضی ہوئے کہ تیری سفارش کر دے اللہ بھی تینوں معاف فرما دے واستغفر لهم الرسول اللہ فرمایا میرا یار تیری سفارش کرے کون سفارش کرے میرا مصطفیٰ سفارش کرے اللہ توبہ قبول فرما تو پتہ چلیا جے رب نے بھی معافی دینی ہے تو مصطفیٰ دے صدقے عطا فرمانی اسے واسطے میں خطبے تو بعد جڑے اشعار پڑھے نے او دے وچ اے بھی شعر پڑھیا ہے اللہ فرماندا ہے کہ جڑا معافی لینا چاہندا آؤ یار دے بوہے تے سلطان العارفین سلطان باہو نے بھی ادا رنگ پیش فرمایا چلیے او بھائی تسی بہنا ایتھے ہی ویسے تصور ہے جانا ہے اچھا بولو سبحان اللہ حضرات زیوکار سلطان العارفین بولے شور کوٹ دا تاجدار حضرت سلطان باہو نے قلم اٹھایا آپ فرماندے نے بے بسم اللہ عیسیٰ اللہ دا سرور عالم چھوٹ سی عالم سارا حدوں میں حد درود نبی تے جیدائد پسارا قربان تو میرا دل باہو قربان تو میرا دل باہو اور جتنا ملیا نبی سہارا
کامل باہو جنہ ملیا نبی سہارا قیامت والے دن ہے تے اسی بڑے گناہگار ہاں لیکن فرمایا قیامت والے دن محمد دی شفاعت ساڑے گناہ معاف فرما دے حضرات مدینہ طیبہ دی ماشاءاللہ حاضری مامو جان واللہ نے نصیب فرمائی میرا دل کردہ ہے مدینوں آئے نے تے سہیب بھائی بھی مدینے جانا ہے تے مدینے دی کچھ گلا کر لیں اور الحمدللہ اسی عشق والے بندے ہیں محبت والے بندے ہیں اور مدینہ مدینہ کرن والے ہیں حضرات کیونکہ جدوں کسی دے سامنے محبوب دا ذکر ہوئے تے خوش ہو جاتا ہے کسی دا کوئی دنیا دار محبوب ہوئے نا دنیا دا محبوب ہوئے تے بندہ او دا خیال کردہ ہے او دے بارے سوچ دا ہے کوئی اپنے محبوب دی گل چھڑے دل کردہ میں اپنے دی چھڑ میں اپنے دیاں تعریفاں بیان کراں تے ساڑھے سارے دے محبوب نے پیارے آقا علیہ السلام حضرات آؤ جنہ نے میرے آقا نال پیار کیتا خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار رحمت اللہ تعالی علیہ آپ دیکھو جو مرید جڑے نے وہ حج کرن واسطے گئے خواجہ غلام فرید رحمت اللہ تعالی دی بارگاہ چاہے پیر صاحب دے آگے ہاتھ چومے تے اجازت منگی حضور دعا کریا جے حج کرن واسطے چلے ہیں تو خواجہ غلام فرید رحمت اللہ تعالی آپ نے فرمایا کہ حج تے مکے تسی کر لینا ہے تے اودوں بعد مدینے بھی جانا جے کہنے لگے جی جے ٹائم ملیا تے ضرور ہو کیوں نہ آپ نے فرمایا چلے ہو انج نہیں آکھی دا کہ جے ٹائم ملیا تے جانا ہے انج آکھی دا کہ چلے مدینے ہاں جے ٹائم ملیا تے حج بھی کر آواں مدینے چلے ہیں جے ٹائم ملیا دے کیونکہ میرے آقا علیہ السلام دی حدیث پاک نبی پاک نے فرمایا جیڑا مکے وچ آیا عمرہ کیتا حج کیتا تے مدینے منوں ملن اپنے نبی نو نہ آیا بے وفا امتی انہیں میرے نال وفا نہیں کیتی اپنے نبی نال اوتھوں ہی ہو کے واپس چلا گیا کیونکہ حج تے عمرہ ہوندا مکے وچ قبول مدینے وچ آ کے ہوندا ہے سند ایتھے ملدی ہے کہ ہن قبول ہو گیا خواجہ غلام فرید نے فرمایا ان جاکھو کہ مدینے چلے ہیں جے ٹائم ملیا تے حج بھی کراواں گے انہاں ہاتھ چومے کہن لگے دعا کریا جے ہن او جدوں مرید ٹورے اودوں اے جہاز تے ہوندے نہیں سن لوگ سواریاں اوتے یا پیدل سفر کردے سن حضرات ذوالفقار جدوں مرید ٹردے اس مکے دی حدود وچ داخل ہوئے عرب شریف دے اندر انہاں نوں راہ وچ ڈاکو پے گئے ڈاکوؤں نے سامان لٹیا سامان لٹ کے انہاں نوں ماریا انہاں پھر مکے وال نہیں پایا انہاں مدینے والے راہ پا دتے ہن جڑے مکے مدینے گئے نے انہاں نوں پتہ ہے مکے دا تے مدینے دا تقریباً 400 کلومیٹر دا فاصلہ ہے بڑا فاصلہ ہے حضرات ذوالفقار انہاں ہن جانا سی پہلا حج کرن مکے او ڈاکوؤں نے سامان بھی لٹیا ماریا بھی تے انہاں راہ پا دتا مدینے دے انہاں دا ہن سفر جڑا دگنا ہو گیا او اوتھوں گئے ٹردے مکے آئے تے بڑا لمبا سفر پے گیا جدوں حج کر کے واپس آئے نا تے خواجہ غلام فرید دی بارگاہ وچ پیر صاحب دی بارگاہ وچ آپ نے فرمایا سناؤ حج کر رہے ہو انہاں شکایتاں شروع کر دتیاں کہن لگے جی گئے تے ایسا راج ساڈے نال چنگی بنی ہے فرمایا کی بنے کہن لگے اوتھے راج ڈاکو پے گئے انہاں سامان بھی لٹیا ماریا بھی تے مکے جان دی بجائے راہ مدینے دے پا دتا سفر بھی لمبا ہو گیا تھکاوٹ بھی بڑی ہوئی جدوں انہاں نے شکایتاں لانیاں شروع کیتیاں نا تے خواجہ غلام فرید انہاں نوں ڈانٹ کے فرماندے نے چلیو جڑے یار دے شہر دے ڈاکو ہون انہاں نوں بھی بریاں نہیں آکھیدا ہائے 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 توجہ ہے یار دے شہر دے ڈاکو ہون تے بریاں نہیں آکھیدا انہاں نوں بڑی عجیب گل لگی انہاں کہا چلو کچھ عرصہ گزریا خواجہ غلام فرید آپ ہن حج کرن واسطے چلے مریداں نوں ملے فرمایا میں حج کرن چلا حضرات ذوالفقار سامان بنیا رختے سفر بنیا جدوں چلدے چلدے خواجہ غلام فرید آ گئے نا اوتھے مکے اوتھے ہی اسے رستے دے اوتے ڈاکو آپ پے گئے آپ دا سامان لٹیا خواجہ غلام فرید رحمت اللہ تعالی علیہ نوں تکلیف پہنچائی تے آپ نوں بھی مکے دی بجائے مدینے دے راہ پا دتا آپ دا سفر بھی دگنا ہویا جدوں حج کر کے واپس آئے نا تے مریداں نوں پیچھے پتہ لگیا کہ جو ساڈے نال بنیا سی پیر صاحب نال وی اوہی بنی تے ہن پتہ لگے گا نا جدوں آن گے کہ ہن کی کردے نے حضرات ذوالفقار خواجہ غلام فرید جدوں حج کر کے واپس آئے مرید ویندے نے پیر صاحب گل کرن اے گل کرن جو اسی کیتی پیر صاحب گل ہی نہیں اوہ دی کیتی ہفتہ لنگیا 15 دن لنگے مہینہ گزر گیا انہاں آکھیا لگدا ہے نا آپ نہیں کرنی مرید اکٹھے ہو کے آپ دی بارگاہ وچ آئے آ کے کہن لگے حضور سانوں پتہ لگیا سی جویں ساڈے نال بنی ہے چور پئے نے تانوں بھی ڈاکو پے گئے سی
ਤੁਹਾਡਾ ਵੀ ਸਫ਼ਰ ਲੰਬਾ ਹੋਇਆ ਖਾਜਾ ਗੁਲਾਮ ਫਰੀਦ ਨੇ ਫਰਮਾਇਆ ਚੱਲਿਓ ਤੁਹਾਨੂੰ ਆਖਿਆ ਸੀ ਬੁਰਿਆ ਨਹੀਂ ਆਖੀਦਾ ਤੁਸੀਂ ਗਹਿਰਾਈ ਨੂੰ ਸਮਝੋ ਜਿਹੜੇ ਉਸ਼ਾਕ ਹੁੰਦੇ ਨੇ ਨਬੀ ਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲੇ ਹਜ਼ਰਤ ਜ਼ਵਕਾਰ ਇਸ਼ਕ ਕਰਦੇ ਨੇ ਇੰਜ ਕਰਦੇ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੁਹਾਨੂੰ ਆਖਿਆ ਸੀ ਬੁਰਿਆ ਨਹੀਂ ਆਖੀਦਾ ਉਹ ਡਾਕੂ ਤੇ ਚੰਗੇ ਬੜੇ ਓਏ ਉਹ ਤੇ ਬੜੇ ਚੰਗੇ ਡਾਕੂ ਨੇ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਨਾਲੇ ਮਾਲ ਲੁੱਟਿਆ ਨਾਲੇ ਮਾਰਿਆ ਨਾਲੇ ਸਫਰ ਜਿਹੜਾ ਦੁਗਣਾ ਕਰਾਇਆ ਦੁਰਾਡਾ ਕਰਵਾਇਆ ਤੇ ਆਂਦੇ ਉਹ ਚੰਗੇ ਬੜੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਜ਼ਵਕਾਰ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿਉਂ ਨਾ ਆਖਾਂ ਸਰਾਇਕੀ ਦਾ ਸ਼ੇਰ ਹੈ ਆਪ ਨੇ ਜਿਹੜਾ ਉਹ ਬੋਲਿਆ ਤੇ ਜੇ ਤੁਸੀਂ ਆਖੋ ਤਾਂ ਮੈਂ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾ ਦਿਆਂ آپ نے جواب کیوں دیتا حضرت زوکار خواجہ غلام فرید فرماندے نے انہاں ڈاکواں نوں برا نہ آکھیا جے او ڈاکو تے بڑے چنگے نے انہاں آکھیا وجہ کی ہے آپ بول کے فرماندے نے مریندے ہیں کٹندے ہیں مدینے ول بجندے ہیں مریندے ہیں کٹندے ہیں مدینے ول بجندے ہیں مریندے ہیں کٹندے ہیں مدینے ول بجندے ہیں انہاں دی مار تو صدقے انہاں دے پیار تو صدقے آپ نے فرمایا مار دے ہے نے سامان لوٹ لیندے نے کسے ہور راہ نہیں پاندے راہ تے مدینے دے پا دیندے ایسا ہور جانا کتھے وے مدینے تو بغیر فرمایا وہ ڈاکو تے بڑے چنگے نے اے پیار کرن والے مدینے دے نال میرے آقا علیہ السلام دے غلاموں میرے آقا علیہ السلام دے غلام گزرے نے نام ہے حضرت عبدالرحمن جامی عبادت وچ کمی ہو جاندی گناہ ہو جاندے نے گناہگار واسطے معافی ہے لیکن غدار تے گستاخ واسطے معافی کوئی نہیں اے ہمیشہ ذہن وچ بٹھا لو گناہگار واسطے معافی ہے غدار واسطے تے گستاخ واسطے معافی کوئی نہیں تے پیار نبی نہ انج کرو قرآن پاک کے اللہ نے فرمایا کہ جدو انہاں نوں آکھیا جاندا ایمان انج لیاؤ جویں نبی دے صحابہ ایمان لے کے آئے پہلے سپارے وچ اللہ فرمایا تے کافر کہندے سن انہاں وانگو لے آئیے جویں دیوانے ایمان لے آئے نے علماء فرماندے نے انہاں کافراں نے صحابہ نوں دیوانہ کیوں آکھیا کیونکہ صحابہ نبی نال ٹٹ کے پیار کردے سن جدوں نبی پاک دا ذکر ہوندا سی صحابہ مچل جاندے سن صحابہ تے وجد طاری ہو جاندا سی اپنے نبی دے بارے کوئی گل برداشت نہیں سن کردے تے انہاں آکھیا اے تے دیوانے نے اے تے مجنون بن گئے نے نبی دے پیار دے اندر اے تے بے وقوف لوگ نے جڑا اتنا پیار کردے نے انہاں اپنی جان نہ پیار نہیں کردے جنہ نبی نہ پیار کردے نے پیار فرمایا کرو تے صحابہ دے وانگو کرو حضرت زوکار حضرت مولانا عبدالرحمن جامی ہر بندے دے دل وچ تڑپ میں بھی مدینے جاواں اور جیدے دیر وچ تڑپ ہوے آقا ضرور بلاندے او دی حاضری ضرور ہوندی تڑپ سچی ہوے دل دے اندر میرے آقا علیہ السلام دے غلاموں حضرت مولانا عبدالرحمن جامی نبی پاک دی نعتاں لکھ دے سن اور آپ دے دل وچ ایک تڑپ پیدا ہوئی کہ ہوے نہ تے ہن نبی دے در تے جا کے نعت پڑھ کے آواں جیڑی میں نعت لکھی حضور دے در تے جا کے پڑھاں حضرت زوکار حضرت مولانا عبدالرحمن جامی نعت لکھ دے نے نسیمہ جانب بطحا گزر کن سے احوالم محمد را خبر کر سویرے سویرے اٹھ دے نے تے ٹھنڈی ٹھنڈی جڑی ہوا چلدی ہے نو کہندے نے باد نسیم صبح دی تازہ ہوا کہندے نے نسیمہ جانب بطحا گزر کن اے ٹھنڈی ٹھنڈی ہوائے تیرا جدوں مدینے وچوں گزر ہوے زے احوالم محمد را خبر کن تے میرے آقا محمد نو میرا حال سنا دے کہ یا رسول اللہ او دور ایک تواڈا غلام تڑپ دے تواڈے دیدار دے واسطے مدینے دی حاضری دے واسطے اے کلام لکھیا تے دل کیتا آقا دے در تے جا کے سناواں تے کیویں جاواں تڑپ دے نے دوجے الفاظ وچ آکھاں تے آندے ہون گے آکھی سونے نو ہوا نی جے تیرا گزر ہووے آکھی سونے نو ہوائے نی جے تیرا گزر ہووے میں مر کے بھی نہیں
نہیں مرتا آقا تیری نظر ہووے میں مر کے بھی نہیں مرتا جے تیری نظر ہووے ناتا پڑھ دے نے حضرات سی وقار ایک دن آپ نے دیکھیا کولوں دی ایک قافلہ گزریا توجہ ہے بے تھکے تے نہیں تسی ایک باری ہاتھ چکو ہاں جڑے جڑے تھکے ہو لو ماشاءاللہ چلو جڑے نہیں تھکے ہاتھ اٹھا کے بولو پھر ایک باری ہاتھ اٹھا کے بولو حضرات سی وقار اجے تے بھائی کام شروع ہویا تو ہی تھک بھی گئے آقا علیہ السلام دے غلاموں حضرت مولانا عبدالرحمن جامی رحمت اللہ تعالی علیہ آپ نے دیکھا کہ قافلہ کولوں دی گزریا آپ نے پوچھا قافلے والے کتھے چلے ہو کہنے لگے مدینے جا رہے ہیں ہن عاشق مدینہ ہوئے تے تڑپنا ہوئے مدینے دے اندر مدینے دی حاضری واسطے تے کولوں دی قافلہ گزردا ہوئے تے کہہ دین اسی مدینے چلے ہیں تے مولانا جامی مدینے دا نام سن کے تڑپ گئے تے دل ہی دل وچ خیال کردے نے تمنا تے تیری اگے بڑی سی کہ میں مدینے جاواں تے جا کے حضور نوں نعت سناواں اے جڑی میں نعت لکھی آقا دے عشق دے اندر تے موقع بھی ہے وے بندے بھی ہے نے قافلہ بھی ہے وے جماعت ہے پوری چل جامی چلیے جدوں عشق نے آکھیا نہ چلیے کہ عقل بول کے کہنے لگی جامی جانا کیویں نہ تیرے کول پیسے نے نہ تیرے کول کوئی سواری ہے نہ کوئی تیری مدینے جان دی تیاری ہے تے جانا کیویں مدینے جدوں عقل نے گل کیتی نا کول کچھ بھی نہیں تے اعلی حضرت دا عشق بولیا اعلی حضرت امام محمد رضا خان دی زبانی حضرات زیوکار عشق بول کے کہنے لگا جانو دل ہوش و خرد سب تو مدینے پہنچے تم نہیں چلتے رضا سارا تو سامان گیا شیر دا مطلب بھی سمجھ لو اعلی حضرت فرماتے نے تیری جان مدینے تیرا دل مدینے تیرا ہوش تصور خیال مدینے رہتے تو ہی گئے باقی تے سارا سامان تر گیا جانو دل ہوش و خرد سب مدینے پہنچے تم نہیں چلتے رضا سارا تو سامان گیا تیری عقل ہر شاہ تیری مدینے میں ہر ویلے مدینے دیا گلیاں وچ پھرنا پیا ہے تو ہی رہ گیا حضرات زیوکار مولانا جامی اسی قافلے دے نال ٹر پے نالے قافلے دے نال جاندے نے نالے نعتاں پڑھدے جاندے نے ایک باری میرے نہ مل کے پڑھو گے مولانا جامی کی گنگناندے جا رہے حضرات زیوکار مولانا جامی نالے ٹر دے جا رہے نالے قافلے دے نال ٹرنا شروع کیتا نالے بول کے آقا دی بارگاہ وچ عرض کردے نے تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا تیرے روزے تے میں ادوں دا تھانوں نہیں آکھیا لیکن میں ہن چاہنا وا کہ اپنے ہتھاں نوں گواہ بنا کے لہرا کے ایک باری آقا دی بارگاہ وچ عرض کرو اوے رب کعبہ دی قسم مدینے جانا پیسے دی گل کوئی نہیں مدینے جانا مقدراں دی گل بڑے بڑے پیسیاں والے رہ جاندے نے بڑے بڑے غریب تے مسکین مدینے دے نظارے لے اوندے نے اس واسطے دل دے نال آقا دی بارگاہ وچ عرض کرو پتہ نہیں اس محفل دا صدقہ کدے تے آقا دی نظر کرم ہو جائے تے ساڈی بھی مدینے دی حاضری ہو جائے شب برات ہون والی ہے اے او رات جس رات وچ بندے دی موت بھی لکھی جاندی ہے بندے دی زندگی بھی لکھی جاندی ہے جس اولاد نے پیدا ہونا اولاد بھی لکھی جاندی ہے رزق بھی لکھیا جاندا ہے بدبختی تے خوش بختی بھی لکھی جاندی ہے ایسے رات میرے آقا فرماندے نے مدینے دی حاضری بھی لکھی جاندی ہے ایسے رات مدینے دی حاضری لکھی جاندی ہے ایسے رات حج کنے کرنا لکھیا جاتا ہے شب برات بھی ہون والی ہے اپنے ہتھاں نوں دعا دی شکل وچ لہرا کے میرے آقا علیہ السلام دی بارگاہ وچ استغاثہ پیش کرو کیونکہ میرا ایمان ہے ساڈے آقا ساڈی آواز بھی سندے نے ساڈے آقا اپنے ہر امتی نوں پہ لیندے نے تیرے روزے تے مدینے بھائی
ਕਿਹਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਆਪਣਾ ਵੀ ਚੁਕਵਾਉਂਦੇ ਪਏ ਨੇ ਉਹ ਰਹਿਣ ਦਿਓ ਬਾਕੀ ਇੱਕ ਵਾਰੀ ਹੱਥ ਚੁੱਕੋ ਹਾਂ ਨਾਲ ਹੀ ਨੇ ਸਾਰਿਆਂ ਦੇ بھائی ہر بندہ چودھری اپنے کار ہے لیکن جس درد دی میں گل کرنا پیاما میں بھی شامل ہاں ہر چودھری جڑا سمجھدا میں آقا دے درد دا کمی ہاں وہ شرم محسوس نہ کرے کیونکہ اللہ والے نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے اللہ والے جو ویکھن تے دل ویکھ دے ہن تسی اے سوچ دے ہووے کہ قاری صاحب تے سر وچ پڑھن دے نے تے میری تے انج دی آواز نہیں میں کی کراں آواز نہیں ویندے او دل ویندے نے پڑھدا دینوں پیا تے اکھاں بند کرو اے نہ ویکھو کوئی ویندا کہ نہیں اے تصور کرو میں مدینے دے وچ تے میرے آقا مینوں ویکھ رہے نے تے میں آقا دی بارگاہ وچ استغاثہ پہ کرنا زندگی دی سب تو وڈی کمائی نبی دے روزے دا دیدار جنوں نصیب ہو جائے خوش بخت انسان ہے میرے آقا فرماندے نے جن نے میرے روزے نو ویکھ لیا فرمایا او دے اوتے میری شفاعت واجب ہو جاندی قیامت نو میں دی شفاعت ضرور کراں گا جن نے میرے روزے نو ویکھیا جیڑا جیڑا چاہندا میں جاواں شرم نہیں کرنی اکھاں بند کر لو میں ماں تے میرے آقا دا تصور میرے ذہن وچ تے ہاتھ نو انج لہرا کے تے ایک واری مل کے پڑھنا ہے اے مووی بعد وچ نیٹ تے وی چڑھنی ہے پتہ لگے تارے والا تے نوجوان نبی نا عشق کیویں دا کر دے اور حضرات دی وقار توجہ فرمایا جے میرے آقا علیہ السلام دے غلامو ہاتھ میں اس واسطے وچ پوا رہے ہاں قرآن مجید نو اگر تسی پڑھو تے 53 سپارہ ہے سورہ یاسین دے وچ اللہ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندا ہے قیامت والے دن میں زباناں بند کراں گا میں ہاتھ نہ گل کرنی وتکلمنا ایدیہم انہاں ہتھاں نہ گل اللہ کرے گا دسو تواڈے نال کی کردا رہیا تے جتھے بڑے بڑے گناہاں دی انہاں ہتھاں نے گواہی دینی ہے تسی نہیں چاہندے اے ہتھ بھی آکھن تارے والا دی مسجد وچ بیٹھ کے انہاں غلاماں نے نبی دے عشق وچ سانو لہرا کے چنڈے بنا کے نبی دا ذکر کیتا ہے تے جدوں اے ہاتھ گواہی دین گے تسی کی نہیں سمجھ دے نبی دا ذکر ساڈے واسطے پتہ نہیں وسیلہ نجات بن جائے اور حضرات وقار میرے آقا علیہ السلام دے غلاموں اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے در دی حاضری مقدرہ والے نو ہی ملدی ہے تے اس واسطے اپنے ہتھاں نو لہرا لینا ہے اس مووی وچ ہاتھ ہون یا نہ ہون اے جڑے فرشتے مووی بنا رہے نے اے دے وچ آ جانے اے جڑے لکھ رہے نے اس مووی وچ ہاتھ ضرور ہون گے تے اپنا اپنا عشق پیش کرو تیرے روزے پہ آواں میں مدینے وچ رہن والیاں تیرے روزے پہ آواں میں مدینے وچ رہن والیاں جالی سینے نو لاواں میں مدینے وچ رہن والیاں جالی سینے نو لاواں میں مدینے وچ رہن والیاں حضرات وقار میرے آقا علیہ السلام دے غلاموں توجہ کریا جے حضرت مولانا عبد الرحمان جنگی اس قافلے دے نال سفر کرنا شروع کر دیتا حضرات وقار جدوں کئی دناں دا سفر ہو گیا ایک دن مولانا جنگی قافلے والیاں نوں پوچھدے نے اوے مدینہ کنی کو دور رہ گئے کسے بندے نے بول کے آکھیا 3 راتاں دا سفر باقی رہ گیا حضرات وقار جدوں تیسری رات آئی سارے قافلے والے آرام واسطے رک گئے سارے قافلے والے ادھی رات دا ویلا آرام واسطے سو گئے لیکن مولانا جامی نبی دے عشق وچ تڑپدے نے نبی دیاں نعتاں پہ پڑھدے نے مولانا جامی نو نیندر نہیں آ رہی حضرات وقار جدوں ادھی رات دا ویلا ہویا مولانا جامی نے ویکھا ایک گھوڑ سوار آ رہا ہے آ کے اس قافلے دے وچ رک گیا کہندا تواڈے وچوں جامی کون ہے تواڈے وچوں جامی کون ہے مولانا جامی بول کے کہن لگے جیڑا جاگدا پیا میرا نام جامی ہے او گھوڑ
گھوڑ سوار بول کے کہنے لگا جامی میں نبی دا پیغام لے کے آیا وا میرے آقا فرماندے نے جامی نو کہہ دیو میرے روزے تے نہ آیا وے اور جامی ایتھوں ہی واپس چلا جا حضرات زیوکار مولانا جامی دی روح تڑپ گئی رو کے مدینے وال منہ کر کے عرض کر دے رہے سونے بڑے بڑے گناہگار مدینے آندے نے ہواواں بھی مدینے پیاں ہوندیاں نے اے چرند پرند مدینے دے نظارے لے رہے اے جامی کولو کیڑا گناہ ہو گیا ہے جڑا جامی تواڈے مدینے وچ نہیں آ سکدا حضرات زیوکار مولانا جامی دی رات روندیاں گزر گئی اگلے دن قافلے دے سامان دے وچ چھپ گئے مینوں ویکھ کے کوئی واپس نہ موڑے حضرات زیوکار سارا دن سامان وچ چھپ کے سفر کیتا ہے جدوں دوسری رات آ گئی مولانا جامی ساری رات روتے رہے جدوں ادھی رات دا ویلا آیا سارے قافلے والے ستے میں اوہی گھوڑ سوار آ گیا کہنے لگا جامی میں تینوں کل بھی پیغام دیتا ہے نبی پاک میں فرماندے میں جامی نو آکھو میرے روزے تے نہ آیا وے اور جامی ایتھوں ہی واپس چلا جا حضرات زیوکار راتاں پڑھدیاں تے روندیاں بھی رات گزر گئی جدوں آخری دن آ گیا مولانا جامی ایک بکریاں دے جھرمٹ دے وچ چھپ گئے اپنے گوڈے بھی زمین تے لا لے اپنی آرکاں بھی زمین دے اوتے لا لیا جویں بکریاں ڈردیاں نے بکریاں دی چال پہ چل دے نے واہ جامی تیرے عشق تو قربان جاواں جامی نے مدینے جانا ہے بکریاں وچ رڑدے ہوئے جا رہے تاکہ مینوں ویکھ کے کوئی آقا دے مدینے جان تو ڈکے نا حضرات زیوکار جدوں آخری رات دا ویلا آیا اگلے دن جامی نے مدینے پہنچ جانا ہے جدوں ادھی رات دا ویلا ہویا اوہی گھوڑ سوار آ گیا آ کے کہنے لگا جامی تو بڑی تینوں اگے بھی پیغام دے دیتا ہے نبی پاک فرما رہے ہیں جامی نو آکھو میرے روزے دے اوتے نہ آیا وے اور جامی ہن بھی واپس چلا جا مولانا جامی نے روک اس گھوڑ سوار دے قدماں نو پھڑ لیا تے روک کہنے لگے اون والے اوے نہ تے دس دے نبی پاک نو پوچھنا سی سونیا جامی کولو کیڑا گناہ ہویا ہے جڑا جامی تواڈے روزے اتے نہیں آ سکدا حضرات زیوکار گھوڑ سوار نے مولانا جامی نو سینے نال لا لیا تے بول کے کہنے لگا جامی او تینوں مبارک ہوے تیرے کولو گناہ کوئی نہیں ہویا میں نبی دے روزے دا پہرے دار ہاں تیری وجہ تو تیرے دن ہو گئے نے نبی پاک مینوں اپنا دیدار کروا رہے اج میں بھی آقا دی بارگاہ وچ عرض کیتی ہے سونیا جامی نہیں گناہگار ہے جڑا جامی نو تسی اپنے روزے تے نہیں اون دیندے جامی نو تسی روزے تے اون تو پہ ڈک دے ہو تے میرے آقا علیہ السلام نے فرمایا غلاما جامی گناہگار نہیں او تے میرا بڑا بڑا عاشق ہے میں ڈکنا اس واسطے پیا اگر جامی میرے روزے تے آ گیا اگر میرا غلام جامی آ گیا جملہ سنو گے تڑپ جاؤ گے آقا فرمایا جے جامی میرے روزے تے آ گیا ایسا عشق لے کے آندا ہے مینوں قبر وچوں پار آ کے اپنے غلام نو سینے لانا پے جاؤ اللہ فرمایا اچھا نعرہ لاؤ یا غوث توجہ ہے وے آقا فرمایا جامی ایسا عشق لے کے آ رہے اگر میرے روزے تے آ گیا تو محمد نو باہر نکل کے سینے لانا پڑنا عاشق ہوئے تے آقا پھر شانہ ایسی عطا فرما اور یہ ضروری نہیں کہ جڑا نیک ہوئے وہی محمد نہ عشق کر دے یاد رکھیا جے میرے آقا علیہ السلام دی حدیث سنو اسی سارے گناہگار ہیں
ਜਿਹੜੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਮਦੀਨੇ ਗਏ ਨੇ ਕਦੀ ਹੁਣ ਗੌਰ ਕਰਿਆ ਜੀ ਸੋਨੇ ਦੇ ਨਾਲ ਉਹ ਅਲਫਾਜ਼ ਲਿਖੇ ਨੇ ਜਿਹੜੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਆਪਣੀ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਬਿਆਨ ਫਰਮਾਏ حدیث لکھی ہے اور جدو بندہ ریاض الجنہ دے وچ داخل ہوندہ ہے تے مین گیٹ تے ہوتے ہو حدیث لکھی ہے حدیث پتہ کی ہے آقا فرمایا شفاعتی لأہل القبائر من امتی نبی پاک نے فرمایا میں محمد دی شفاعت میری امت نے وڈے وڈے گناہگارہ واسطے ہوئے عشق کرنے والا ہوئے تو گناہگار پاویں ہوئے فرمایا میری شفاعت ہے گناہگارہ واسطے آلہ حضرت امام محمد رضا خان فرماندے نے اسی اپنے نبی نال پیار کیوں نہ کریے فرمایا جدو قیامت والا دن ہونا ہے کہ اللہ پتہ قیامت دا دن کیوں رکھے ہے اپنے نبی دی شان بکھان واسطے 50,000 سال دا دن ہونا ہے قیامت دا سورہ سوا نیزے تے ہونا ہے ویسے ایک بڑی مزے دی گل ہے ایک جگہ تے نا ایک مولوی صاحب تقریر کر رہے سن حضرت پیر سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی آپ بیان فرماندے ہوندے سن کہ ایک جگہ تے ایک مولوی صاحب بیان کر رہے قیامت دا دن بڑا سخت ہونا ہے سوا نیزے دوتے سورج ہونا ہے زمین تانبے دی ہونی ہے اور تپش بڑی ہونی پسینیاں وچ لوکاں ڈوبدیاں ہونا ہے زبان نکل کے پیراں وچ آ جانی ہے ایٹا سخت دن ہوے گا تے اللہ بڑا غصے تے جلال وچ تے غضب وچ ہوے گا حضرات سے وقار جو مولوی صاحب نے تقریر کی تھی نا تے ایک جھٹکا جا بابا اٹھیا انہاں کہا مولوی صاحب بالکل تہاڈی گل ٹھیک ہے سورج سوا نیزے تے ہونا ہے بڑی تپش ہوئے گی زمین تانبے دی ہوئے گی اور زبانہ باہر نکل کے آ جان گیا پسینے وچ لوگ ڈوبدے ہون گے بدن ننگے ہون گے یہ سارا کچھ تے ہونا ہے انہاں تے دسو اوتھے محمد بھی ہون گے تسی بولے نہیں جڑا میں جملہ بولے بڑی وڈی گل ہے جڑے پیار والے لوگ نے عشق والے لوگ نے وہ اس گل دا مزہ لیندے نے حضرات سے وقار بابا کہنے لگا سارا کچھ ٹھیک ہے ہوئے گا زہرہ دا بابا بھی ہوئے گا انہاں کیا زہرہ دا بابا بھی ہوئے گا انہاں کیا موڑ خیر ہے پھر موڑ خیر ہے پھر سانو کیوں سنان دیو جو زہرہ دا بابا تے آپ ہی بچا لے رہا ہے زہرہ دے بابے نہ پیار کرنے ہیں کیونکہ میرے آقا دی حدیث سنو ایک دن میرے آقا دا ایک غلام اٹھیا نوجوان صحابی عرض کی تھی یا رسول اللہ متساعت یا رسول اللہ یا رسول اللہ قیامت کدوں ہونی ہے نبی پاک نے فرمایا قیامت دے بارے سوال کرنا لیا قیامت دی تیاری کنی کو کی تھی ہنے تے ہو نہیں سکتا صحابی بے نمازی ہوگی 5 بجے نبی پاک دے پیچھے نماز پڑھ دے سن قرآن دی تلاوت کرن والے صدقہ و خیرات کرن والے عبادات اور نوافل پڑھن والے درود پڑھن والے آقا فرمایا قیامت دی تیاری کی کیتی ہے صحابی کہندے یا رسول اللہ میں بڑیاں نمازاں پڑھنا تواڈے پیچھے پڑھنا قرآن پڑھنا روزے رکھنا صدقہ خیرات کرنا لیکن صحابی نے یہ جواب نہیں دیتا آقا نے پوچھا 10 قیامت دی تیاری کی کیتی ہے صحابی کہنے لگا انی احب اللہ و رسولہ قیامت دی تیاری سونیا اے وے اللہ تے اللہ دے رسول نال بڑا پیار کرنا اللہ تے اللہ دے رسول نہ بڑا پیار کرنا ہن اگلی گل جڑے نہیں بولو گے میرے آقا علیہ السلام نے فرمایا یہ نہیں آکھیا تو نمازاں دی گل کر تو قرآن دی گل کر حالانکہ بھی ضروری نے فرض ہے نماز پڑھنا لیکن میرے آقا دی محبت سارے تو اہم ہے کیونکہ جس سینے وچ محبت نہ ہوے اس بندے نو نہ نماز فائدہ دے گی نہ قرآن فائدہ دے گا قرآن نماز روزہ صدقہ خیرات بھی فائدہ ادو دیندے نے جدوں سینے وچ محبت مصطفیٰ تے ادب مصطفیٰ ہوئے بندہ نہ سن کے ٹھر جائے نبی پاک دا میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا غلامت تینوں مبارک ہوئے فرمایا المرء مع من احبہ قیامت والے دن او دے نال تو اٹھایا جائے گا جدے نال دنیا تے پیار کرنا ہے میں جنہ ہولی بولے ہیں تو انہوں اچھی بولنا چاہیے دا پھر ایک بار اچھا بولو نبی پاک نے فرمایا جدے نال تو دنیا تے پیار کرنا ہے قیامت نو دے نال اٹھایا جائے گا میرے آقا دے غلام حضرت انس فرماندے نے لوگوں خدا دی عزت دی قسم کلمہ پڑھن تو بعد نبی پاک دا سانو اتنی خوشی کدی نہیں سی ہوئی جنہ خوشی اے نبی پاک دا جملہ سن کے ہوئی سی اسی سارے اپنے نبی نال پیار کرنے ہیں قیامت والے دن نبی دے نال اٹھائے جائیں
دل میں عشق محمد نہیں ہے اگر کلمہ سننے سنانے کا کیا فائدہ دل میں شوق طیبہ نہیں ہے اگر مکے میں آنے جانے سے کیا فائدہ مدینے دا شوق نہیں تے محمد دا عشق نہیں نہ مکے جان دا فائدہ ہے نہ کلمہ پڑھن دا فائدہ ہے میرے آقا دے غلاموں حضور نہ پیار انج کرو کہ میرے آقا بھی قبر وچ کہن میرا غلام ہے آخری گل سنا کے اجازت چاہاں گا میرا بیان ختم ہے نبی پاک علیہ السلام دا در جنوں مل جائے انہوں کائنات دے کسے در دی لوڑ نہیں کتے جھکم دی لوڑ نہیں جنوں نبی دا در مل جائے تخت سکندری پر وہ تھوکتے نہیں ہیں تخت سکندری پر وہ تھوکتے نہیں ہیں آقا بستر لگا ہوا ہے جن کا تیری گلی میں جنہ دا بستر آقا دی گلی میں لگا تخت سکندری دے ہوتے بھی نہیں تھوکتے حضرات میرے آقا علیہ السلام دے غلاموں آقا دا پیار کنا ہونا چاہیے جنہوں نبی دا در مل جائے اور کچھ نہیں چاہیے ماضی قریب دے نیڑے دے انڈیا دے ایک بزرگ گزرے نے حاجی اسماعیل رحمت اللہ تعالی اللہ دے بڑے بڑے ولی سے آپ حج کرن واسطے گئے فرماندے نے جدوں میں مدینے گیا اوتھے ایک ہوٹل میں بک کروایا ہر نماز جب فرماندے نے کہ میں نماز پڑھن تو بعد ہوٹل وچ آ جانا سا فرماندے نے ایک دن میں انڈیا دا ایک شہر ہے امرتسر حاجی اسماعیل امرتسری رحمت اللہ تعالی آپ فرماندے نے کہ جدوں نبی پاک علیہ السلام دے روزے تے میں سلام کر کے اپنے ہوٹل وچ آیا فرماندے نے کہ میں روٹی کھان لگا تے مدینے دی ایک بلی آ گئی ہائے مدینے دے کتیاں نال وی سانو خدا دی قسم بڑا پیار ہے کیوں کیونکہ ساڈے آقا دے شہر دے وچ انہاں گلیاں وچ قدم لگے نے جنہاں گلیاں وچ نبی پاک علیہ السلام دے مبارک قدم لگے ہوئے نے محمد دی گلیاں دے کتے نال بھی پیار کرنا چاہیے پیر سید جماعت علی شاہ رحمت اللہ تعالی مریداں دے نال مدینے گئے محدث علی پوری پاکستان دا بہت بڑا سید زادہ تے پیر آپ مدینے گئے اج بھی آپ اودوں اینے امیر سن جدوں عربی جڑے نے غریب ہوندے سن پیر سید جماعت علی شاہ اودوں اینے امیر سن کہ جدوں عرب والے آپ غریب ہوندے سن اور اج بھی اوتھے تسی چلے جاؤ جماعت منزل موجود نے او پیر سید جماعت علی شاہ دے نام دے اوتے نے جتھے اج بھی غریباں یتیماں نوں کھانا دتا جاندا ہے جماعت منزل اج بھی عرب وچ ہے اے انہاں دے نام تے شروع ہوئے پیر سید جماعت علی شاہ رحمت اللہ تعالی مریداں دے نال گئے ایک مرید دا پیر مدینے دے کتے دے پیر تے آ گیا پیر سید جماعت علی شاہ نوں پتہ لگا تے ڈانٹیا اس مرید نوں چڑکیا اونوں میں تینوں پتہ نہیں کتا کس شہر دا اور کتے دے سامنے ایڈا بڑا سید زادہ اور پیر ہاتھ بن کے کھڑو گیا کہنے لگا میں اپنے مرید والوں معافی مانگنا پیر سید جماعت علی شاہ فرماندے نے تو میرے آقا دے در دا کتا ہے فرمایا میں تیرے کولوں معافی مانگنا قیامت والے دن میرے نانے نوں شکایت نہ لانا مینوں تکلیف دیتی گئی اللہ اکبر کبیرہ حضرات زیوکار انہاں کتے دے سامنے ہاتھ جوڑے بلی حاجی اسماعیل رحمت اللہ تعالی فرماندے نے میرے نال کھانا کھان لگ پئی فرماندے نے میں جدوں بھی نماز پڑھ کے آنا نا ہوٹل دے وچ جدوں بھی روٹی کھان لگنا او بلی نے میرے نال آ جانا ہن آقا دے شہر دے بلی سی میں اودے نال پیار کرنا فرماندے نے میں اونوں روٹی کھوانی ہن او بلی دا اینا دل لگ گیا او جدوں بھی میں روٹی کھان لگنا میرے کول آ جانا فرماندے نے میرے دل وچ خیال پیدا ہویا 3 دن باقی رہ گئے سن میں واپس پاکستان ایتھے برے صغیر دے وچ پاکو ہند وچ آ جانا سی اپنے شہر دے اندر امرتسر دے اندر دل وچ خیال آیا کہ کوئی مدینے آوے او کھجوراں لے جاندا ہے کوئی مدینے دیاں تسبیحاں لے جاندا ہے کوئی تحفے دے طور تے ٹوپیاں لے جاندا ہے مدینے دے تحفے اپنے ملک وچ لے کے جاندا ہے فرماندے نے میرے دل وچ خیال آیا میں بلی نہ پیار کرنا اے ہن میرے نہ پیار کردی اے تے میں جان لگا اے بلی نوں لے جا میں ایسے بلی نوں لے جانا نال اپنے آپ فرماندے نے میں دل وچ جے خیال کیتا تے برکی میں منہ وچ نہیں پائی میں دل وچ سوچیا بلی دوڑ گئی آج لوگ کہندے نے نبی نوں علم غیب نہیں میں کہا جیڑے نبی دے در دی بلی ہے جیڑے نبی دے در دے غلام نے اللہ انہاں نوں بھی ایسی فراست عطا کر دیندا ہے
اور دلاں دے حال سمجھ جاندے نے حاجی اسماعیل فرماندے نے میں کیا پتہ نہیں انہوں کی ہویا کیوں دوڑ گئی ہے فرماندے نے کہ میں ہر نماز پڑھ کے مسجد نبی وچ حضور دے روزے دی زیارت کر کے درود و سلام جالیاں دے سامنے پڑھ کے پھر میں کھانا کھان واسطے ہوٹل تے ہونا سا آپ فرماندے نے میں ہن اگلی نماز واسطے جدوں مسجد نبی وچ گیا حضور دیاں جالیاں دے سامنے جا کے کھلوتا نا سلام پڑھن لئی تے میں ویکھیا او بلی جالیاں نال رگ کے روندی پئی او بلی کتھے لگی جالیاں دے نال نبی پاک دے روزے نال فرماندے نے میں انہوں دیکھ کے چلو روٹی کھان تے ہونا ہی سی فرماندے نے اگلا دن آیا اور روٹی کھانی نہیں آئی میں بڑا پریشان کہ یہ بلی آج کھانا کھان کیوں نہیں آئی دوسرا دن آیا تیسرا دن آیا فرماندے نے میں ہر نماز ٹائم حضور دے روزے تے جدو حاضری دیتا سا تے میں ویکھنا او بلی روزے دے نال جالیاں دے نال لگی فرماندے نے دل وچ خیال پیدا ہویا ہورے دا ٹھکانہ ہی ہے وے اے روٹی کھا کہ پتہ نہیں نبی پاک نے جالیاں نہیں آ کے چمبڑ دیئے ایتھے ہی رہندی ہے فرماندے نے میں دل وچ خیال کرنا کوئی گل نہیں جے روٹی کھان نہیں ہوندی تے نہ صحیح میں پنجرا بھی لے کے رکھ لیا جدے وچ انہوں بلی نوں رکھنا سی فرماندے نے میں دل وچ خیال کیتا اج دی رات آخری رات کل جدو میں واپس جانا تے بلیے تینوں تے میں لے ہی جانا آپ فرماندے نے جدو رات پئی نا تے اکھ لگی تے قسمت جاگ پئی ہائے قسمت جاگ پئی حضرت زیوکار حضرت حاجی اسماعیل امرت سری رحمت اللہ علیہ فرماندے نے لوگو رب کعبہ دی قسم جدو ادھی رات میری اکھ لگی قسمت جاگ پئی میں وینا میرے آقا تشریف لے کے آرے میرے آقا مدینے والے مصطفیٰ آرے حضرت میاں محمد بخش عارف کھڑی رحمت اللہ تعالی فرماندے نے سپنے اندر مینوں ماہی ملے تے میں گل وچ پا لیا ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر وچھڑ نہ جاوا ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بچھڑ نہ جاوا حضرت زیوکار حضرت حاجی اسماعیل فرماندے نے جدو میں اپنے آقا علیہ السلام دی خواب وچ زیارت کیتی میں آقا علیہ السلام دے قدماں وچ ڈگ پیا تے عرض کیتی سونیا میں گناہگار دے چنگے نصیب تسی مینوں زیارت عطا کر دتی ہے تے آپ فرماندے نے میں آقا دے قدماں وچ ڈگ کے عرض کیتی سونے میں خانہ کعبہ دا طواف کیتا ہے کیا اللہ نے میرا طواف قبول کیتا ہے میرے آقا نے فرمایا حاجی اسماعیل تیرا طواف قبول ہے عرض کیتی سونے صفا تے مروہ دی حاضری میرے آقا فرمایا اللہ دی بارگاہ وچ قبول ہے عرض کیتی سونے مینا دی حاضری میرے آقا نے فرمایا قبول ہے مزدلفہ دی حاضری میرے آقا نے فرمایا قبول ہے سونے عرفات میدان وچ حاضری میرے آقا نے فرمایا یہ بھی اللہ دی بارگاہ وچ قبول ہے تے میرے آقا نے فرمایا غلام اپنے سوال کری جانے بھی یا میرے کولوں بھی پوچھوائی میں تیرے ول کیویں فرمایا اپنی گلاں کرنیاں کہ میرے کو بھی پوچھے میں کیوں آیا تیری خواب وچ یا رسول اللہ کیوں آئے ہو فرمایا تو اینے جوگا نہیں ہے میں تیرے کول ہوندا ہر بندے دی قسمت تھوڑی ہے نبی پاک دیدار کروان وہ اینے جوگا نہیں سا میں تیرے کول ہوندا یا رسول اللہ پھر کیوں آئے ہو حضرت زیوکار میرے آقا فرمایا واپس کدوں جانا ہے عرض کردے نے سونے آج آخری رات سویرے وطن واپس چلیا جانا ہے میرے آقا نے فرمایا کلے ہی جانا کلے ہی جانا ہی حضرت زیوکار عرض کردے نے سونے کلے ہی آیا سا جانا بھی کلے آسی لیکن کچھ دن ہوئے نے تواڈے در دی مدینے دی ایک بلی ہے جیڑی میرے نال پیار کردی ہے میں اس بلی نال
پیار کرنا وا سونے ہن ارادہ اے وچ تو جانا تے بلی بھی نال لے جانی ہے میرے آقا نے فرمایا غلاما تو جانا تے چلا جائی پر بلی نو نال لا کے نہیں جانا عرض کردے نے سونے وجہ کی ہے میرے آقا نے فرمایا جتن دا ارادہ کیتا ہی میں بلی نو نال لا کے جانا ہے او دن تو لے کے میرے روزے دیاں جالیاں دے نال چمڑی ہوئی ہے تین دن گزر گئے نہ کھاندی ہے نہ پیندی ہے تے جالیاں نال لگ کے روئی جاندی ہے عرض کردی ہے سونے میں اس واسطے تے نہیں سا جاندی میں کو روٹی کھانی ہے میں اس واسطے نہیں سا جاندی مینوں گوشت کھوا دیندا ہے میں تے اس واسطے جاندی سا او تیرے نال پیار کردا تیرے در دا غلام ہے پر او دے دل دا خیال ہے مینوں نال ہی لے کے جانا اے سونیا تسی کرم کرو جا کے اونوں حکم دے دیو آپ چلا جائے لیکن سونیا میں تیرا در چھڈ کے نہیں جانا بلی کہندی ہے سونیا یہ چلا جائے میں نہیں جانا تخت سکندری پر وہ تھوکتے نہیں ہیں بستر لگا ہوا ہے جن کا تیری گلی آقا فرماؤ بلی روز روندی ہے تے آندی ہے توجہ ہے بے اچھا بولو سبحان اللہ منو ایک فرمائش کیتی آندے نے کدو شریف والا واقعہ سنا تسی بولے نہیں تے سنانا کی ہے تھکے دے نہیں تسی بھائی میں تے مکائی بیٹھا بھائی اگر تواڈی اجازت ہوے جے تواڈا ذوق ساتھ دے تے کچھ منٹاں وچ مختصراً میں تانوں سنا دے توجہ ہے تو اچھا بولو ایک باری پھر سبحان اللہ اکے تے نہیں تسی اگے میں پوچھا ہی تھکے نہیں ہون شاید پوچھ لی اکے تے نہیں جڑے جڑے اکے ہو رہندے ہو باقی بولو سبحان اللہ اور ماشاءاللہ بڑی محبت نے انہاں فرمائش کیتی ہے تے موقع ملیا ہے تے ہن اگر نہ پیش کریے تے پھر انہاں دے دل وچ آئے گی کہ سنایا نہیں ساڈی چاہت ہے چلو میں جلدی جلدی تانوں اس پاسے بھی لے جاواں حضرات ذوالوقار او بلی میرے آقا علیہ السلام دے روزے نہ پیار کیتا اے جدوں کوئی عاشق مدینے تو جدا ہوندا ہے خدا دی قسم ہے اگر کوئی عشق کرن والا ہوے روح تڑپ جاندی ہے یا رسول اللہ پتہ نہیں پھر اے مدینے وچ کدوں آنا ہے اگے پتہ نہیں کیویں قسمت ہویا ہن پتہ نہیں کدوں آ کے دیدار کران گے حضرات ذوالوقار بلی رو کے عرض کر دیے صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوتا غلاماں دا گزارا یا رسول اللہ سارے بول سکتے ہو اپنے عقیدے دا بھی ثبوت دے وہ میں یا رسول اللہ کہنے والا حضرات ذوالوقار تے جدا جدا گزارا ہے آقا دے در تے ہوندا ہے ہوئی بولے جتھے ہوندا غلاماں دا گزارا رسول اللہ مدینے نہیں دی غریبی یا رسول اللہ مدینے نہیں دی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو خدا را یا انج نہیں بھئی یا رسول اللہ اچھی آنکھو کرم کر دو کرم کر دو خدا را اللہ صدا وسدا
روے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوگا غریباں دا گزارا یا توجہ بھائی میرے آقا علیہ السلام دے غلاموں میرات المناجی اس دے اندر مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالی علیہ آپ کتاب الدہق دے اندر اس حدیث پاک کو لے کے آئے اور کتاب عشق رسول علامہ ذوالفقار نقشبندی آپ نے لکھی ہوئی ہے اس دے اندر بھی آپ نے بیان کیتا ہے صحیح ابن حبان اٹھا لو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک غلام ہے پنڈ تھان دا رہن والا اپنیاں پہلیاں وچ سبزی بیجدا ہے نام ہے حضرت ظاہر بن حرام رضی اللہ تعالیٰ عنہ حضرات زیوکار ماشاءاللہ تسی سارے جٹ حضرات ہو جویں تسی اپنیاں پہلیاں وچ سبزی بیج دے ہو کنک بیج دے ہو مونجی بیج دے ہو پھر منڈیاں وچ جا کے ویچ دے ہو سبزیاں نو جا کے ویچیا جاندا ہے سویرے سویرے یہ بھی میرے آقا علیہ السلام دا غلام اپنی پہلیاں وچ سبزی بیجدا ہے اور سویرے سویرے توڑ کے مدینے دی منڈی وچ لیا کے فروخت کردا ہے نبی پاک علیہ السلام دا ایک دن اس منڈی دے وچوں دی گزر ہویا اے غلام نے جے کلمہ نہیں سی پڑھیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے چہرہ مبارک تے جدوں پئی نا نظر ودوہا مکھڑا واللیل زلفاں ما زاغ دا کجلا پایا ہے سارے ایہو آخ دینے واہ واہ رب نے یار سجایا ہے جدو حضور دے چہرہ ویکھیا دل دی دنیا بدل گئی نبی پاک دا پیار دل وچ داخل ہویا کالے کنڈل زلف ماہی دے جھال جھلے ہن کیڑا اکھ نال اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا ہن اے غلام نبی پاک دا دیدار کیتا پتہ کیتا ہے کون ہے پتہ چلیا مسلمانہ دے نبی نے میرے آقا علیہ السلام دی بارگاہ وچ آ جاندا ہے اگے سبزی منڈی وچ ویچ کے بندہ سویرے سویرے ویچ کے تے 8 9 10 بجے فارغ ہو جاندا ہے اے بھی غلام سبزی ویچ کے کار چلا جاندا سی لیکن جدوں نبی پاک نو ویکھیا نا ہن کار نہیں جاندا سبزی ویچ کے سیدھا نبی پاک دی بارگاہ وچ آ جاندا ہے نبی پاک دا کلمہ پڑھیا حضرات زیوکار میرے آقا علیہ السلام دے سارے غلام بیٹھے نے نبی پاک علیہ السلام انہاں غلاماں نو واز فرما رہے تبلیغ کردے نے بیان کردے نے خطاب کردے نے سارے غلام نبی پاک دی بارگاہ وچ انج ادب دے نال ہاتھ بن کے نظراں نیویاں کر کے حضور دی تقریر سندے نے لیکن اے جڑا ظاہر غلام ہے پینڈو اے نظراں نیویاں نہیں کردا اکھاں کھول کے ٹک ٹکی لا کے نالے ویندا نالے بیان سندا دوجیاں نے آکھیا بھئی تم بڑا پیار کرنا ہے اکھاں کھول کے ویکھی ہونا ہے سبزی ویچ کے سیدھا ایتھے آ جانا ہے تے بیٹھا رہنا ہے نبی دی بارگاہ وچ جے انہی پیار ہی سبزی اوتھے روز منڈی وچ ویچ ہونا ہے تے جدوں کوئی اپنے پیر نال پیار کرے کوئی کاروبار کردا ہوے نا کوئی کپڑیاں دا کپڑے لیا کے دے دیندا ہے کوئی سوٹ پیر صاحب نو دیندا ہے اگر کوئی پھلاں دا کام کردا ہے کوئی فروٹ پیش کر دیندا ہے کوئی مٹھائی دا کام کردا ہے پیر صاحب دی بارگاہ وچ مٹھائی پیش کر دیندا ہے یعنی جیڑا بھی کاروبار کرن والا ہوے او کوئی تحفہ دیندا ہے تو جو سبزی ویچ کے منڈی وچ ایتھے آ جانا بڑے محبت دے دعوے کرنا میں بڑا عشق کرنا تو نہیں کدی تحفہ پیش کیتا ہے حضرات زیوکار غلام بول کے کہنے لگا بھئی گل تے تہاڈی ٹھیک ہے پر انہاں تے دسو آقا علیہ السلام سبزی پسند کیڑی فرماندے غلام کہنے لگے نبی پاک علیہ السلام نو کدو شریف بڑا پسند ہے اسی ہاں سنی حنفی بریلوی اور اساں ادب سکھیا نبی تے نبی نبی دی آل تے آل نبی دے صحابہ تے صحابہ اکرام ولی تے ولی نے جیڑی سبزی نبی پاک نو پسند ہے اسی او دا نام بھی ادب نہ لینے کدو شریف اور علماء فرماندے نے اگر کسے نو کدو کھان تے دل نہ کرے اے نہ آکھیا کرو مینوں چنگا نہیں لگدا اگر پکیا نہیں کھانا تو یہ کہہ دیو کہ میرا من نہیں اس ٹائم کھان تے لیکن جیڑی چیز حضور نو پسند ہے انہوں ایک کدی نہ آکھیا جے کہ مینوں پسند نہیں اے ادب ہے نبی پاک علیہ السلام دا وہ چیز جڑی نبی پاک نو پسند ہے کدو شریف میرے آقا علیہ السلام نو بڑا پسند ہے ایڈا عاشق ایڈا کو بڑا عاشق انہیں جنیاں پیاریاں ہن ساریاں وچ کدو لا دیتا
ہوں جدو کدو ہویا وڈا وڈا ویچن دے قابل ہویا حضرت ذوالفقار اس غلام نے کی کرنا وہ غلام ہن پیلی وچ جاندا ہے موٹے موٹے جڑے کدو نے انہاں نو توڑ کے تے ٹوکرے وچ رکھدا جڑے منڈی وچ ویچنے نے پھر پوریاں پیلیاں پھر کے چھوٹے چھوٹے سونے سونے گرم گرم نرم نرم جڑے کدو نے گول گول کدو نے انہاں نو توڑدا ہے توڑ کے دھو کے صاف کر کے اپنے رومال وچ بندا ہے جدوں ٹرن لگدا ہے او منڈی وچ جڑا ٹوکرا ویچنا او اپنے سر تے رکھدا ہے تے جڑے نبی دی بارگاہ چ تحفہ دینے نے اس رومال نو سینے نال لا لیندا ہے انداز عاشقاں دے اپنے اپنے ہوندے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا غلام ہن روزانہ نبی پاک دی بارگاہ وچ کدواں دا تحفہ لے کے ہوندا بلا ناغا حضرت ذوالفقار روزانہ تحفہ لے کے آ جاندا ہے غلام روزانہ میرے آقا دی بارگاہ وچ کدو لے کے آ جاندا ہے ایک دن میرے آقا علیہ السلام نے فرمایا بلال آقا حکم ہوے فرمایا ظاہر نو لگدا کسے نے دس دتا ہے کہ سانو کدو شریف بڑا پسند ہے روزانہ ہی کدو لے کے آ جاتا ہے اور روزانہ تحفہ لے کے آ جاتا ہے حضرت بلال عرض کرتے ہیں سونیا حکم فرماؤ کی کرنا ہے میرے آقا اسلام نے فرمایا بلال جدو کوئی تحفہ دے انہوں بھی بدلے وچ تحفہ پیش کرنا چاہیے سونیا حکم ہوے فرمایا ہن جدو بھی آوے گا اس غلام نو اساں بھی تحفہ دینا فرمایا ہن جدوں آئے گا اساں بھی تحفہ پیش کرنا حضرت ذوالفقار فرمایا ہن اساں بھی تحفہ پیش کرنا ظاہر اگلے دن سویرے سویرے کدو لے کے آ گیا میرے آقا علیہ السلام نے آ کے تحفہ پیش کیتا میرے آقا علیہ السلام نے فرمایا بلال آقا حکم ہوے فرمایا جاؤ اندروں کھجوراں تے لے کے آؤ حضرت بلال اندر گئے کھجوراں لے کے آ گئے میرے آقا علیہ السلام نے کھجوراں ظاہر نو پھڑا دتیاں حضرت ذوالفقار میرے آقا نے تحفہ غلام نو دیتا ہے غلام نے میرے آقا دی بارگاہ چ تحفہ قبول کر لیا حضرت ذوالفقار میرے آقا علیہ السلام نے جدوں غلام نو تحفہ پیش کیتا غلام نے کھجوراں کھا لیا انہاں کھجوراں دی گٹکاں جیب وچ پا لیا حضرت ذوالفقار توجہ کرو جدوں کسے ماڑے بندے دی یاری چودھری نہ لگ جاندی ہے جدوں کسے بندے دی یاری ایم پی نہ لگ جائے اگر کسے دی یاری ایم این اے نہ لگ جائے او لوکاں نوں دسدا ہے او پنڈ دا چودھری میرا یار ہے او ایم پی میرا یار ہے او ایم این اے میرا یار ہے او سوئیوں کٹا مقدرہ والا غلام ہے جدا یار نبیاں دا ایمان غلام ہے جدا یار نبیوں دا امام ہے انہوں کنا کو ناز ہوئے گا آج کسے وڈے ہوتے والے نہ ایم این اے ایم پی نہ کسے دی یاری ہوئے تو بڑا مان ہوندا ہے بڑے اچھے رتبے والے نہ میری یاری ہے جدی یاری اللہ دے محبوب نہ ہوندا انہیں ہن کتنا حضورا کھا لیاں کتنا پائیاں جیب وچ ہن کیتا کی منڈی وچ آ کے تے نبی پاک علیہ السلام دے غلام نے جو سبزی بیچی نا تے سبزی بیچ کے لوکاں نو اکٹھا کرنا شروع کر دیتا ہن میرے آقا علیہ السلام دے غلام نے منڈی وچ جو سبزی بیچی لوکاں نو اکٹھا کرنا شروع کر دیتا حضرت ذوالفقار کہندا لوگو نبی میرا یار ہے میں نبی دا یار نبی میرا یار ہے میں نبی دا یار ہاں جدو لوکاں نے اودی گل سنی حضرت ذوالفقار لوکاں نے مذاق کرنا شروع کر دیتا کہن لگے ظاہر انج دیاں گلاں کیوں کرنا ہے کتھے تیری ذات ہے کتھے نبی دا مقام ہے انج دیاں گلاں نہ کریا کر حضرت ذوالفقار جدو لوکاں نے مذاق کرنا جیب وچوں گٹکاں کڈ کے وکھاوندا ہے آندا لوکو مذاق کرن والے ہو آ کھجوراں دیاں گٹکاں ویکھ لو اے انہاں کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نوں ہاتھ میرے آقا دے لگے ہوئے نے حضرت ذوالفقار لوکی مذاق کردے نے غلام نکرے پہ کے زارو کتار روندا ہے کہ اللہ دی بارگاہ وچ عرض کردا ہے مولا میں کوئی غلط گل نہیں کردا تیرے نبی دی اللہ
करना वा, मैं तेरे नबी दे प्यार दे प्रचार करना वा। ये लोकी मजाक करदे रहे। हजरत ज़िवाकार एक गुलाम आका दी बारगाह विच आया, आके अर्ज करदा सोनिया ए ज़ाहर नूं मना ते कर दो, ये मंडी विच जांदा लोकां नूं इकट्ठा करना शुरू कर दिंदा। आंदा नबी मेरा यार मैं नबी दा यार सोनिया जदों लोकी मजाक करदे ने तेनू करे बह के रोंदा है, मेरे आका मुस्कुरा के फरमांदे ने रोवे क्यों ना क्यों ना क्यों ना क्यों ना रोवे क्यों ना क्यों ना। ते मियां मोहम्मद बख्श तर्जमा पेश कीता, जिस तन अंदर इश्क समाया तो रोना कम होना ही, और मिलते रोते ते बिछड़ते रोते और रोते टुरती राही, मिलते रोते बिछड़ते रोते रोते टुरती राही। कोई गल नहीं। नबी पाक ने फरमाया लोग मजाक करते हैं जदों यारी दा ऐलान करदे, फरमाया दिन चढ़ लाण दिओ, जदों साडे गुलाम ने मंडी जाना ते जाके सब्जी बेचनी है, असां भी जाना है। अगे ओ ऐलान करदा सी हुण असीं करांगे, हुण असीं करांगे। इधर गुलाम जेड़ा सवेरे सवेरे मंडी विच आया, टोकरा सामने रखिया, आवाज़ां लानियां शुरू कर दित्तियां। इधरों नबी पाक ने फजर दी नमाज पढ़ाई ते हुजूर भी मंडी वाल टुर पे। हजरत ज़िवाकार गुलाम कहंदा लोगो कद्दू ला लो, लोगो कद्दू ला लो। इधर गुलाम आवाज़ां लांदा है, उधर मेरे आका मंडी विच आ गए। आका मंडी विच साडे ज़हन विच सवाल होना नबी पाक अलैहिस्सलाम सामने आए होंगे, क्योंकि गुलाम ने टोकरा सामने रखा ते हुजूर सामने आए होंगे, लेकिन हदीस पाक में होता है नबी पाक सामने नहीं आए। मेरे नबी ने मोहब्बत का इजहार किवें कीता? आका अलैहिस्सलाम ओदी कंड वल्लों आए, सामने मुंह ला के आवाज़ां लांदा, हुजूर पिछों दी आए। साडा यार बेली होवे ना बचपन विच काम करदे रहे हो, तुसीं भी करदे होवोगे, जदों कोई बंदा पिछों आवे ना अचानक दूसरे यार दे अखां दे उत्ते हाथ रख दिंदा, आंदा दस हां वाला मैं कौन। जे ओ दस्से ते हाथ छड्डी देने, जे ना दस्से ना ते आखीदा दस्सेगा ते फेर ही छड्ड, पहचान मैं कौन हूं। मेरे आका दी मोहब्बत वेखो। हजरत ज़िवाकार गुलाम के बैठा है, मेरे आका अलैहिस्सलाम दबे दबे पैर अगे, मेरे आका अलैहिस्सलाम ने पैरों की आवाज नहीं होने दी, पता ना लग जाए। मेरे आका दबे दबे पैर अगे, ज़ाहर दिया बगलों विचों हाथ कटे, यदुल्ला वाले हाथ खाते रखे। मेरे आका फरमाया ज़ाहिर बोल मैं कौन। स्वाद लो गल दा, कोई छोटी सी गल नहीं। मुहम्मद अल्लाह दा महबूब हाथ यदुल्ला वाले, जिन्ना हत्थां दी कसमां कुरान चला ने चुकी, आका ने बगला विचों कढ के अखां ते रखे ते सीना लाया कांडना। हुजूर फरमाया दस मैं कौन हां, मैं कौन हां। हजरत ज़िवाकार मेरे आका फरमाते ने मैं कौन हां, ते तवज्जो ही नहीं करदा। मेरे आका फरमाते ने जाहिर मैं कौन हां। आंदा लोगो कद्दू ला लो, ओए लोगो कद्दू ला लो। हजरत ज़िवाकार मेरे आका फरमाते ने मैं कौन हां। तुहाडे ज़हन च सवाल आवेगा हाफिज साहब हो सकदा उन्हें पता ही ना लगा होवे कि मेरे पीछे आके हाथ कितने रखे ने। मैं क्या हो ही नहीं सकता, क्योंकि मेरे आका दे सहाबा फरमाते ने सानू नबी पाक नूं लभन लग्या कदी देर नहीं सी लगी। मेरे आका दे जिस्म विचों खुशबू ऐसी आउंदी सी, जिस गली विचों नबी पाक गुजर जांदे
سا کئی ہفتے اس گلی وچوں خوشبو آؤندیاں رہندیاں سن میں کیا انہوں پتہ کیوں نہ لگایا ہوگا جدی کنڈ نہ میرے آقا دا سینہ لگا کیوں نہ پتہ لگا ہوئے گا ہوں تو اٹھے ذہن سوال آوے گا جب پتہ لگ گیا تے بولدا کیوں پتہ لگ گیا تے بولدا کیوں نہیں جملہ ایسا عشق رسول والے تڑپ جاؤ گے بولدا کیوں نہیں حضرات زیوکار کہنگا کدو لے لو میرے آقا فرماندے نے میں کون تسی آنکھوں مجھے پتہ لگ گیا پھر بول دو کیوں نہیں حضرات زیوکار اچھی آوازہ کیوں لاندا ہے میں کیوں نہ لوکاں نوں کٹھیاں کر کے دسنا چاہندا ہے جڑے نبی دی یاری دا مذاق اڑاندے رہے نے انہاں نوں دسنا چاہندا ہے لوکو مذاق کرن والے او آگے اکھاں نال ویکھ لو او ہوئی اللہ دا محبوب اج آ کے اپنی چپا پائی کھلوتا میرے آقا علیہ السلام دے غلاموں میرے آقا فرماندے نے میں کون ہاں ظاہر آواز اور اچھی کر دیتی کدو لے لو میرے آقا علیہ السلام فرماندے نے میں کون ہاں ہن ظاہر دسدا نہیں دل وچ خیال پتہ کی کردا ہے دل وچ خیال کردا ہے ہن میں ہولی جملہ بولنا ہے تے میں ویکھاں تسی کیویں سوندے پئے ہو ظاہر دل وچ خیال کردا ہے جے میں کہہ دتا تسی اللہ دے محبوب ہو جے میں کہہ دیتا تسی میرے آقا ہو جے میں کہہ دیتا تسی محمد مصطفیٰ ہو آقا نے جڑا جفا پایا نا چھڑ دینا حضور نے جفا چھڑ دینا پتہ نہیں یہ موقع زندگی میں پھر لبنا کہ نہیں جنی دیر نبی پاک دا سینہ لگیا تے ہاتھ نے سینے تے اونی دیر ہی سے میرے آقا فرماندے نے میں کون آوازاں اونچی لاندا کدو لے لو نبی پاک نو پتہ لگ گیا میں پوری دیہاڑی بھی کھلوتا رہا انہیں نہیں بولنا نبی پاک علیہ السلام نے ہاتھ چھڑے حضور علیہ السلام نے فرمایا گوٹ پھڑیا آقا علیہ السلام نے منڈی وچ کے بلند کیتا حضور نے فرمایا اوے منڈی والےو ہے کوئی ساڈے یار دا ساڈے غلام دا مول لان والا پکے جے رنگ دا غلام سی گورا چٹا نہیں امیر نہیں خوبصورت نہیں ہاتھ جوڑ کے عرض کردا سونیا میرا ملک کنے لانا ہے نبی پاک نے فرمایا چپ کر کے کھلو تیرا ملک کسے نہیں لانا نسبت محمد دی مل گئی ہے جیتا مول محمد لاوے ہے کوئی کائنات میں جڑا قیمت دے سکے قیمت دے کون سکتا جیتا محمد مول لا دے تے شور کور دا تاجدار دا ترجمہ بیان کردا ہے میں کو جی او غلام بول کے کہندا میں کو جی تے میرا دل پر سونا میں کی کروں سنو لکھ وسیلے پاوا یا تک ہمیشہ سی باہو کتے رادینا مر جا میرے آقا علیہ السلام دے غلاموں میرے آقا علیہ السلام دے غلاماں دی شان حضور دی شان ساری زندگی بھی بیان کریے یہ زندگیاں ختم ہو سکتی ہیں لیکن شان ختم
زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے، لیکن یا رسول اللہ تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا۔ اے رضا خود صاحب قرآن ہے، مدح ہے حضور، تجھ سے کب ممکن ہے پھر مدحت رسول اللہ۔ حضرات عزیز وقار دعا کرنے ہیں رب کائنات سانو بھی حضور دے غلامہ جیسا عشق عطا فرمائے، نبی پاک دی انج دی محبت مدینے دی تڑپ نصیب فرمائے، اور اسی طرح نبی پاک دی غلامی دے اندر سانو زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ چودھری محمد شریف گمن صاحب میرے مامو جان اور انہاں دے جتنے بھی صاحبزادے نے، بھائی اکبر صاحب، بھائی سخاوت صاحب، بھائی اکرم صاحب، بھائی انور صاحب، اور ماشاءاللہ جڑے بیرون ملک نے بھائی ارشد صاحب، بھائی عبدالجبار صاحب، بھائی اسلم صاحب، اور جتنے بھی بھائی اویس نے، بھائی سہیب نے، اللہ پاک دی بارگاہ دعا کرنے نہ بڑی محبت نال اہتمام کیتا۔ میں تے تساں ذکر کیتا ہے وسیلہ اے بنے نے، بہانہ اے بنے نے، تے ساڈا اے وقت اللہ دے محبوب دے ذکر دے وچ گزر گیا ہے۔ تو دعا کرنے ہیں رب کائنات انہاں نو ایدیاں بے شمار دائمی برکتاں عطا فرمائے، پریشانیاں نو دور فرمائے، عزتاں عطا فرمائے، مزید اللہ تعالیٰ انہاں دے کاروبار اور رزق وچ لا زوال ترقی اور عروج عطا فرمائے، حاسداں تو، شریراں تو، دشمناں تو، چوریاں تو، ڈاکیاں تو ہمیشہ اللہ انہاں دے گھر بار دی مال جان دی حفاظت فرمائے۔ اور اس محفل نو خصوص بالخصوص میری پھپھو جان جتنے بھی مرحومین نے انہاں واسطے بھی، لیکن خصوصاً میری پھپھو جان دی اللہ تعالیٰ اس محفل دا صدقہ بے حساب بخشش فرمائے۔ میرے تایا جان نے، میرے والد صاحب نے، اللہ تعالیٰ انہاں نو بھی تندرستی صحت عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔